دوا سونا ساڈے حجرے دا بابا ہاتھ چکتے بولو گے دردان دی دے دوا سونا ساڈے حجرے دا بابا مراتب علی شاہ سونا ساڈے حجرے دا بابا دردان دی دے دوا سونا ساڈے حجرے دا بابا مراتب علی شاہ سونا ساڈے حجرے دا بابا قسم خدا دی او چنگے رہ گئے قسم خدا دی او چنگے رہ گئے وہ در سید تے جیڑے بھی بہ گئے قسم خدا دی او چنگے رہ گئے در سید تے جیڑے بھی بہ گئے ڈبیاں بھی دیندا بننے لا سونا ڈبیاں بھی دیندا بننے لا سونا ساڈے حجرے دا بابا مراتب علی شاہ سونا ساڈے حجرے دا بابا اوے غیرت ایمان دا یارو پہاڑے غیرت ایمان دا یار پہاڑے ادب حیا دی ملے نا مثالے اوے غیرت ایمان دا یار پہاڑے ادب حیا دی ملے نا مثالے دیوے کفر و دلالت مٹا سونا دیوے کفر و دلالت مکا سونا ساڈے حجرے دا با مراتب علی شاہ سونا ساڈے حجرے اوے فضل احمد نظر چکی تھی فضل احمد نظر چکی تھی میں توحید دی سید پی فضل احمد نظر چکی تھی فضل احمد نظر چکی تھی میں توحید دی سید پیتی ہے خواجہ شفیع دی عطا سونا میرے خواجہ شفیع دی عطا سونا ساڈے حجرے دا بابا مراتب علی شاہ سونا میرے حجرے وہ چھڈ دے جھگڑے حجرے آ جا چھڈ دے جھگڑے حجرے آ جا ادب حیا دی دولت پا جا چھڈ دے جھگڑے حجرے آ جا چھڈ دے جھگڑے پھٹیاں دے کھوہ تے آ جا دلی مراداں سونے پا جا وچھڑے وی دے وے ملا سونا وچھڑے بھی دیندا ملا سونا ساڈے حجرے دا بابا مراتب علی شاہ سونا ساڈے حجرے اے صدقہ سید دا پیا جینا سانو تے گلی دی کتی نہیں جان دی سی تیرے پورے ملک وچ گجنا بولو اے اچھی آواز نال سبحان اللہ صدقہ سید دا پیا جینا کی آقا تے جاوید کمینہ صدقہ سید دا پیا جینا کی آقا تے جاوید کمینہ نظر کرم دی چپا سونا
نظر کرم دی چاپا سونا میرے حجرے دا بابا راتب علی شاہ سونا ساڈے حجرے کی خیال ہے سونے قاری صاحب قبلہ دعا فرماندے نے بولو ہاں سبحان اللہ ہن تے تسی بولنا ہے بھی مولوی یہ نہ کہہ دے بھی وہ مولوی دے نال دے نے اچھی بولو سبحان